اللہ نے رضا فرمایا یا آدم اسکن انت و زوجک الجنہ اللہ دے نبی حضرت آدم علیہ السلام دیواری آئی اللہ نے رضا فرمایا پروردگار نے آدم علیہ السلام نے یا آدم کہہ کے پکارے آئے اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دیواری آئی فرمایا نوح احبت بسلام حضرت نوح یا نوح کہہ کے پکارے آئے اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ دیواری آئی اللہ نے رجا فرمایا یا ابراہیم قد صدقت الرؤیا اِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ حضرت ابراہیم نے یا ابراہیم کہہ کے پکارے آئے اللہ دے نبی زکریا دیواری آئی فرمایا یا زکریا اِنَّا نُبَشِّرُكَ بِغُلَامٍ اسْمُهُ یحییٰ حضرت زکریا نے یا زکریا کہہ کے پکارے آئے اللہ دے نبی حضرت یحییٰ دیواری آئی فرمایا یا یحییٰ خذ الكتاب بقوة وآتيناه الحكم صبيا حضرت یحییٰ نے یا یحییٰ کہہ کے پکارے آئے حضرت داؤد علیہ السلام دیواری آئی فرمایا داؤد انا جعلنا خلیفۃ فی الارض حضرت داؤد نے یا داؤد کہہ کے پکارے آئے حضرت موسیٰ دیواری آئی فرمایا وَمِنَ الشَّجَرَةِ یا موسیٰ انی انا اللہ رب العالمین حضرت موسیٰ نے یا موسیٰ کہہ کے پکارے آئے حضرت عیسیٰ دیواری آئی فرمایا یا عیسیٰ انی متوفیک ورافعک حضرت عیسیٰ نے یا عیسیٰ کہہ کے پکارے آئے آدم تو عیسیٰ تیّا کہہ کے سارے نبیوں نے پکارے آئے پر جب کملی والے دیواری آئی اللہ نے ایک بار بھی یا محمد کہہ کے نے پکارے آئے ایک بار بھی یا احمد کہہ کے نے پکارے آئے جب کملی والے دیواری آئی کدرے فرمایا کدرے فرمایا ایوہ المزمل کدرے فرمایا ایوہ المدثر کدرے فرمایا ایوہ الرسول کدرے فرمایا ایوہ النبی عرض کی تیا لوگ کہتے ہیں نبی نو یا کہہ کے پکارنا شرک ہو جائے گا اللہ فرمایا لوگاں والو ناویخ کہ تینو نبی نو پکارن دی لوڑ پہ جائیں انج پکار لوی جویں تیرا رب پکار دا جویں تیرا رب نبی نو پکار دا تو اللہ نے فرمایا یا نبی پتہ چلے کہ صرف اسی یا رسول اللہ نہیں کہندے رب بھی اپنے محبوب نو یا ایھا الرسول کہہ رہا ہے اور صرف نبی نو نہیں اللہ نے تے قرآن جو فرمایا قل یا ایھا الکافرون کدھر فرمایا قل یا ایھا الناس بلکہ رب نے ہر انسان نو قرآن فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم ہر انسان نو اللہ نے یا کہہ کے پکاریا میں جڑی حدیث بیان کرن لگا کوئی سیرت نگار ایسا نہیں جن نے اس حدیث نو اپنی کتاب نقل نہ فرمایا جس مصنف نے کون ہے والی صلی اللہ علیہ وسلم ایک دن جنگل دی سیر کر دے جا رہے اچانک نبی کریم علیہ السلام دے کرنا چنا بڑی دردناک کسی دی آواز آ رہی آواز کی یا رسول اللہ یا رسول اللہ یا بولو سارے یا رسول اللہ اے آواز آ رہی کو بڑے درد نہ پکارے الفاظ دیگر کما تے آواز آ رہی یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا اننی فی بحر ہم مغرقن خود یدی سہل لنا اشکالنا تے جے سیال کوٹی اپنی تہاڈی زبان وچ آسان ترجمہ کراں تے سرکار دے کنا چ آوازاں آ رہیاں نے سناواں کی درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی
کہانی یا رسول اللہ تسی بھی اکھیاں بند کر لو ہاتھ بلند کر لو آؤ محفل دے بانے کملی والنو اپنی زندگی دے دکھڑے سناؤ جائیے سارے مل کے میرے نال پڑھیے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ کون ہے دیوالی آواز بل جا رہے کتھوں آوازیں آ رہی ایڈے دردہ نال پکارن والا کون ہے چاڑی دے پیچھے جا کے دیکھیا پکارن والا انسان نہیں جنگ دا جانور ہرنی ہے او دا پیر پھندے جے پھسے آئے تلے پیر والی اشارہ کر دیئے تلے ارداں کر دیئے خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ میرے آقا نے فرمایا کیوں پہ پکار نہیں ہے عرض کر دیئے ماذا ادھنینا والے آئے ایک یہودی نے پھندہ لگایا ہو آج دل گزرے پھنس کے بیٹھیاں سونے آزادی دے دیں میرے آقا نے فرمایا میں دیاداد کر دے ہوں یہودی نے پوچھنا میرا شکار کتھے گیا عرض کر دیئے کملی والے آؤ اور سامنے پہاڑیں او دے بیچ گاریں او دے چے میرے دو چھوٹے چھوٹے بچے نے آج دل گزرے بچیا ماں دا دودھ نہیں پیتا سونے آزادی دے دے وعدہ کرنیاں بچیاں نو دودھ پلا کے شام تو پہلے آ جاؤں گی نبی کریم نے ہرنی دا پیر کھلے آئے ہرنی چھلا کیا ماردی لگی جا رہی میرے آقا نے فرمایا ٹھہر جاؤ اپنا پیر میرے نبی نے پھندے چ رکھے آئے فرمایا جب تک تو نہ آئی تیری جگہ میں رواں گا ہرنی چھلا کیا ماردی لگی جا رہی ادھر یہودی آگے کہنے لگا محمد میرا شکار کتھے فرمایا او لگی جا رہی کہنے لگا کیوں چھڑایا فرمایا صبر کر شام تو پہلے آ جائے گی نوجوانو ادھر ہرنی جڑے بلے گار دے دروازے چ پہنچی بچیاں نے ماں نو جفا مارے آؤ کہنے لگی میں جلدی کرو دودھ پی لو میں جانا ہے بچے کہنے لگے اماں دل دے باندے آئی ہیں پھر جان دیا گلاں کرنی ہے کہنے لگی میں نبی نال وعدہ کر کے آئی ہوں بچے کہنے لگے اماں تیرا سا بھی دودھ نہیں پینا ایسا نبی ویکھنا ہے نوجوانو ادھر ہرنی اپنے بچے لے آ رہے ادھر سورج ڈوبدا جا رہے آؤ یہودی کہنے لگا محمد او ویخ سورج ڈوب گیا فرمایا او ویخ ہرنی بھی آ گئی ہرنی نے آ کے نبی کریم دے قدماں تے بوسا دیتا میرے نبی نے اپنا پیر اٹھایا ہرنی نے پھندے چ پیر رکھے یہودی دیاں بیک چیخاں نکل گئیاں کہنے لگا کملی والے آؤ کملی والے آؤ اج پتہ چلے انسانہ دا نہیں جانوراں دا بھی رسول ہے ہرنی دا پیر کھول کے کہنے لگا انہوں میں آزاد کیتا ہرنی بچے لے کے جاری قدم پھڑ کے کہنے لگا سونے انہوں تے میں آزاد کیتا ہے جاندہ جاندہ کلمہ پڑھاؤ منوں دوزخ تو آزاد کرائی آزادیاں دین والے منو بھی آزادی دے منو دوزخ تو آزاد کرے جانور پکارے یا رسول اللہ پھر غلام کیوں نہ پکارے اسی کیوں نہ کیے یا رسول اللہ گرامی قدر حضرات اللہ نے فرمایا یا ایوہ النبی اے غیب دی خبر دینے والے محبوب آؤ ایک گل لفظ نبی تو سن لو پھر میں تو ایک گل لفظ شاہدات سناواں تقریر انشاءاللہ مکمل اور یہ بھی نہ سمجھ آجے صرف جانور یا رسول اللہ پکار دے یا جانور ہی میرے نبی نو جان دے نہیں نہیں ایتھے پتھر بول دے بولو ابو جال دا پتر اکرمہ ایک دن میرے نبی دے کولو گزرے تھے حضور ایک ہاؤس دے کنارے وضو فرما رہے
دلائل النبوت لکھے کہ اکرمہ کہنے لگا کہ محمد نبی ہیں، فرمایا جی، کہنے لگا سچا، فرمایا سچا، کہنے لگا کوئی معجزہ دکھا۔ سید عالم وضو کر دیں، فرمایا اکرمہ تو اپنی مرضی دے معجزہ مانگ، میں اویں دے بکھا دینا۔ نبی 1 2 3 4 5 6 7 8 9 معجزے لکھے۔ مفتی احمد یار خنیمی رحمت اللہ علیہ فرماتے نے سب تو زیادہ حضرت موسیٰ معجزات لکھے آئے، انہاں دے معجزات دی تعداد 9 ہے۔ ایک کی کملی والے قوم نے جدو آکھیا معجزہ دکھاؤ تے میرے نبی فرما تسی اپنی اپنی مرضی دا منگو، میں تو انہوں اویں دے بکھا دینا۔ کیونکہ لے کے معجزے نہیں نا آئے، حضور بن کے معجزہ آئے، برہان من ربکم۔ میرے آقا نے فرمایا اکرمہ تو اپنی مرضی دا معجزہ مانگ، میں اویں دا دکھا دینا۔ انہیں دائیں بائیں دیکھا کی مانگا؟ جس ہاؤس دے کنارے نبی کریم وضو فرما رہے، اس ہاؤس دے دوسرے کنارے کچھ پتھران دا ڈھیر رہے۔ کہنے لگا محمد کہے او پتھر نو بلاوے نا، او پتھر پانی تے ٹور کے تیری بارگاہ چاوے، تیرا کلمہ پڑھے پھر مڑ جاوے تے میں تیرا کلمہ پڑھ لوں۔ اتنی دیر تے نبی پاک وضو کر کے اٹھ کے کھڑے ہو گئے تے حضور نے فرمایا اکرمہ پتر کیڑا پتھر بلانا ہے؟ کہنے لگا او، حضور نے اس پتھر وال وے کے بس اتنا ہی فرمایا او، تے پتھر پانی تے ٹر پیا تے کہندا جی میں آیا جے، اجے بلایا نہیں، اجے حضور نے بس پوچھیا او تے پتھر ٹر پیا۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دی قوم تے عذاب آیا نا تے آپ نے کشتی بنائی، وہ کشتی پانی تے تیر دی رہی، کئی مہینے تک کشتی پانی تے تیری تے نبی دے امتی بچ گئے۔ انہاں کشتی ترائی تے کشتیاں پانی تئی تر دیاں نے، واہ مدینے دے تاجدار او کشتیاں پہ تار دینے، میرا نبی پتھر پہ تار دا ہے، میرا آقا پتھر پہ تار دینے۔ کون ہے دیب علی صلی اللہ علیہ وسلم؟ صرف پتھر ہی نہیں، پھر اتھے سارے ہی بول دے، جانور بھی بول دے، پتھر بھی بول دے۔ ایک پینڈو آیا تے کہنے لگا محمد نبی ہیں، فرمایا جی، کہنے لگا کو موجدہ بھی کھا، فرمایا تو بھی مانگ۔ انہیں بھی دیکھا او سامنے درخت، کہنے لگا کدے او درخت نو بلاوے نا، او درخت اپنی جڑاں اکھیڑ کے تیری بارگاہ چاہے تے مڑ واپس جاوے، میں تیرا کلمہ پڑھ لوں گا۔ ہنس کے میرے نبی نے فرمایا تو تیاری کر، تیاری کر۔ سرکار نے فرمایا پھر درخت بلائیے، کہنے لگا بلاؤ نا۔ نبی پاک نے فرمایا کہ میں بلایا انہیں آ جانا ہے، پھر تو کہے گا محمد نے پہلے ہی درخت نہ کو گٹھ جوڑ کر کے رکھی، تے کہنے لگا پھر کیویں آوے گا؟ میرے آقا نے فرمایا جی کر تو جا، تے جا کے درخت نو کمی کہ تینوں کملی والے پہ بلا دینا۔ پینڈو کہنے لگا جی درخت میرے آنکھیں لگے گا؟ آپ نے فرمایا تیرے آنکھیں لگے نہ لگے پر محمد دے آنکھیں تے لگے گا نا، تو تے میرا ڈاکیا بن کے جانا، تے پیغام رساں بن کے جانا ہے، جا ایک باری میرا پیغام تے لے کے جا۔ پینڈو درخت وال ٹرے نا، تے کدے درخت وال تے کدے مڑ مڑ نبی وال ویکھے، درخت دے قریب جا کے انہیں ایک باری درخت دی اونچائی وال تے ایک باری حضور وال ویکھیا، تے اے اس طرح جویں بندے دے کان وچ گل کری دی ہے نا، کان لگا کے نا اپنے لب دے بالکل او دے نال، تے تنے دے کہن لگا او درختہ تینوں نبی پیا بلاندا ہے۔ حدیث پاک کے چاندے درخت اگے انج جھکیا جویں دوڑن تو پہلے انسان جھک دے نا، انج جھکیا، ایک باری اگے ایک باری پیچھے، دائیں بائیں لیندا چڑھدا دکھن پاڑ جھکیا۔ او درخت نے اپنی شاخوں کھیڑیاں تے ایڈی تیز دوڑیا کہ پینڈو پیچھے تے درخت اگے، تے پینڈو آواز دے کے کہنے لگا درختہ ٹھہر جا، مینوں نال لے جا، تے کہندا تو آرام نہ لا، مینوں نبی بلایا، میں جلدی جانا ہے، میں نے سرکار نے بلایا ہے۔ وہ درخت نے آکے سجدہ کیتا، انج جھکیا جویں لوگ سجدہ کر دینے، انہیں حضور نو سجدہ کیتا، کلمے دی آواز آئی تے حضور لگا پینڈو انہوں ذرا واپس بھی بھیجو بلا، اینج میں نے نبی اشارہ کیتا، اے بھی نہیں آکھیا جاؤ، بس اکھ دے ابرو دا اشارہ ہی کیتا، تے جدو کرے میرا نبی اشارے، میں نے جو پڑھیا کرنا ہوا اشارے چشم رحمت دے، جدر ایک وار ہو جان دے، اشارے چشم رحمت دے، جدر ایک وار ہو جان دے، ادھر کونین ہو جان دے، جدھر سرکار ہو جان دے۔ میرے آقا اشارہ کیتا تے پنجابی کما درخت پاؤندے پیری ٹریا،
انہیں حضور نے پچھا بھی نہیں کیتا، وہ اپنی جگہ تے جا کے فٹ ہو گیا تے لگ گیا، پر فرق ایسی کہ اگے دیاں شاخاں اکھڑیاں ہن جھک گئیاں، میرا ایمان کہندا درخت کہندا تے وگا آؤ درخت آ کے میرا طواف کرو، میں محمد دی دید کر کے آیا جائے، اے کوئی عمرہ کر کے آوے، حج کر کے آوے تے لوگوں نے ملن جاندے نے، میرے آقا فرمایا جڑا عمرہ تے حج کر کے آوے انہوں جا کے ملو، جا کے ملو۔ حضور نے فرمایا بخشے آیا، جدی بخشا دی دعا کرے گا وہ بھی بخشا جاوے گا، کیونکہ وہ کہندا میں حضور نو مل کے آیا۔ وہ درخت بھی تے مقدرہ تے ناز کردہ ہوئے گا کہ جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا ہے، میں انہوں مل کے آیا، وہ سانا منوں آپ بلا کے ملدا ہے۔ گرامی قدر حضرات، اتھے درخت بول دے، جانور بول دے، جڑے کدے نہیں بول دے، وہ گونگے بھی بول دے، پتھر بھی بول دے۔ میں نے جب پڑھیا کرنا او پتھراں تو کلمے پڑا جاندا ہے، تے سکیاں کھجوراں اگا جاندا ہے، او پتھراں تو کلمے پڑا جاندا ہے، تے سکیاں کھجوراں اگا جاندا ہے، او ڈبے بیڑے ترا جاندا ہے، او ڈبے بیڑے ترا جاندا ہے، تے گنگیاں تھی گلاں کرا جاندا ہے، او گنگیاں تھی گلاں کرا جاندا ہے، او پتھراں تو کلمے پڑا جاندا ہے، تے سکیاں کھجوراں اگا جاندا، پتھراں تو کلمے پڑا جاندا تے سکیاں کھجوراں اگا جاندا ہے۔ گرامی قدر حضرات، کیونکہ سارے دا نبی ہے نا، اللہ نے فرمایا وَمَا أَرْسَلْنَا مِن رَسُولٍ إِلَّا بِلِسَانِ قَوْمِهِ، اللہ فرمایا ہر رسول نے اس قوم دی زبان دے کے بھیجیا جس قوم والوں نے رسول بنا کے بھیجیا۔ آسمان تو اللہ نے 4 کتاباں نازل کیتیاں، 3 کتاباں تورات، زبور اور انجیل عبرانی زبان چاہیے، قرآن عربی زبان چاہیے، کیونکہ حضور عربی چاہیے۔ گرامی قدر حضرات، ہر رسول نے اللہ نے اس قوم دی زبان دے کے بھیجیا، پر جدو آئی نا کملی والدی واری، ایتھے پتھر بول دے تو میرا نبی وہ بھی سمجھ دے، درخت بول دے تو وہ بھی سمجھ دے، جانور بول دے میرا، کیونکہ اس سارے اندر رسول بن کے آیا نا۔ حضرت سلمان فارسی جدو کلمہ پڑھیا نا آکے، وہ فارسی بول دے سن، نبی کریم علیہ السلام نے فرمایا کو بندہ بلاؤ جڑا فارسی بھی جانے تھے عربی بھی جانے، دسے کہ ایک ہی کہہ رہے ہیں۔ ایک یہودی نے بلایا، وہ فارسی تے عربی بھی جاندہ سی۔ حضرت سلمان فارسی نے نبی پاک دیاں تعریفاں کیتیاں نا، تے او یہودی دے دل چ نبی پاک دا بغض سی، کہنے لگا جی اے تواڈے بارے غلط بول دے پیا۔ نبی کریم نے فرمایا وہ میریاں تعریفاں پیا کردا ہے، تے یہودی اٹھ کے ٹر پیا کہنے لگا جی تانوں فارسی ہوندی ہے تے مینوں کانوں بلایا سی؟ پتہ چلیا میرا نبی سارے اندر رسول نے سارے دی زبان جاندا، نبی اپنی قوم دی زبان اچ گئے۔ حضور قوم دے، پنڈ دے، شہر دے، ملک دے نبی نہیں نا، ساری کائنات دے نبی نے نا، انی رسول اللہ الیکم جمعیہ، تے زبانہ بھی ساریاں دیا جان دے۔ چونکہ کل میرا جمعہ دا موضوع ایسی کہ حضور سارے دے رسول نے تے سارے دی زبان جان دے۔ ادھے تے میں بڑی مفصل گفتگو کی تھی کہ کیویں جانوراں دیاں بولیاں، درختاں دیاں، پتھراں دیاں، انساناں دیاں، ساری مخلوقات دیاں بولیاں میرا نبی جاندا۔ ادھے تے میں کل بڑی بحث کی تھی جمعۃ المبارک دے خطبے دے اندر، اگر مفصل بیان کراں تو بڑا وقت درکار ہے۔ آئیے آگے اللہ نے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا، اجڑا لفظ شاہد آئے ادا مطلب ہے گواہ، گواہ ہوندا جڑا موقع تے موجود ہوئے۔ مثال دے طور تے ہن کوئی بگے چک تو نوجوان آوے تے ویکھ کے لوگاں نوں جا کے دسے کہ بگے چک دے اندر فوج تارگڑھ دے اندر محفل ہو رہی تے اسی سب تقریر کر رہے، انہیں معلوم ہویا جو وکھیا وہ کہہ دیتا وہ موقع دا گواہ ہے۔ تو صبح اللہ نہ کرے کوئی عدالت چ نبی نہ چلا جاوے تے
عدالت وچ جج نو پوچھے کہ تو فلاں موقع تے موجود سا، او کہے جی میں بالکل اوتھے موجود سا، میں حاضر سا، تے جج پوچھے تو او واقعہ ویکھیا ہے؟ او کہے میں ویکھیا نہیں کیونکہ مینوں نظر نہیں آندا، میں حاضر سا مگر ناظر نہیں سا کیونکہ نظر نہیں آندا۔ تو معلوم ہو گیا کہ گواہ او ہوندا جڑا حاضر بھی ہوئے تے ناظر بھی ہوئے۔ اللہ نے فرمایا انا ارسلناک شاہدا، فرمایا اے میرے محبوب اسا تہانوں حاضر تے ناظر بنا کے بھیجے۔ ہو سکتا کو پڑھیا لکھا نوجوان بابا جی کہہ دے کہ آسی صاحب لفظ شاہد دا معنی گواہ ہوندا ہے، حاضر نہیں۔ تو میں کہاں گا کہ پھر پڑھو نماز جنازہ دی دعا کی پڑھنے ہیں؟ اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا، کہنے کہ یا اللہ ساڑھے زندیاں نو بخش دے، ساڑھے مردیاں نو بخش دے، وشاہدنا جڑے حاضر نے جڑے جنازہ پڑھنے انہوں نو بخش دے، وغائبنا تے جڑے غیب نے نہیں آئے انہوں نو بخش دے۔ تے نماز جنازہ دی دعا شاہدنا دا مطلب حاضر ہو سکتا ہے، تے انا ارسلناک شاہدا دا مطلب حاضر ناظر نہیں ہو سکتا۔ اللہ نے قرآن مجید فرمایا فمن شاہد منکم الشہر فلیصم، اللہ نے فرمایا جڑا رمضان شریف وچ حاضر ہوئے اور روزے رکھے، فمن شاہدہ جڑا موجود ہوئے حاضر ہوئے اور روزے رکھے۔ معلوم ہو گیا کہ شاہد معنی ہوتا ہے حاضر و ناظر۔ ارشاد فرمایا انا ارسلناک شاہدا، محبوب اسا تہانوں حاضر تے ناظر بنا کے بھیجئے۔ ادھے تے قرآن و حدیث دے دلائل دیوان بڑا وقت درکار ہے، مگر میں اتھے ایک بڑا معروف واقعہ سنانا بڑا لمبا ہے، مگر میں مختصر کر کے عرض کرا۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جدو اعلان نبوت کیتا تو میرے نبی دا کلمہ پڑھن والے غریب لوگ سن، حضرت بلال حبشی، حضرت عمار بن یاسر، حضرت بی بی سمیہ ورگے۔ حضور نے فرمایا دین شروع بھی غریباں تو ہویا تے رہ بھی غریباں چے جائے گا۔ کیا غریباں دا بھلا کر دیتا میرے نبی نے۔ حضور نے عرض کی تھی یا اللہ میں مسکینہ چ رکھ، مسکینہ چ موت دے تے قیامت نو مسکینہ چ کھڑا کری۔ نوجوانوں کدے غور کیتا جدو قیامت نو نمازی نمازیاں چ کھلوتے ہونگے، حاجی حاجیاں چ کھلوتے ہونگے، سخی سخیاں چ کھلوتے ہونگے، متقی متقین چ کھلوتے ہونگے، کملی والا غریباں چ کھلوتا ہوئے گا۔ اس ویلے کیسا مان آوے گا غریباں نو اپنی ذات۔ تو سرکار دو عالم دا کلمہ پڑھن والے ابتدا چ غریب لوگ۔ اس دن ابو جہل دا لک ٹوٹ گیا جس دن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے کلمہ پڑھا۔ ابو جہل نو خیال آیا کہ جو عمر فاروق نے کلمہ پڑھ لیا تے ہون تے میں غریباں نو نہیں نہ مار سکدا، عمر تے آپ بڑے ڈنڈے سوٹے والا ہے۔ ابو جہل بڑا پریشان پھر رہا تے انہیں راتوں رات خط لکھیا یمن دے اندر اودے کی یار سی جدا نام سی حبیب یمنی۔ حبیب نو خط لکھ کے کہنے لگا جتنی جلدی ممکن ہوندا مکے پہنچ منو تے نہ بڑا ضروری کام ہے۔ صبح صبح حبیب مکے پہنچ گیا۔ ابو جہل نے کرنا چ روئی دے کے آکھیا جتنے دن مکے رہے اپنے کرنا چ روئی نہ نکالی۔ انہیں پوچھا وجہ، آکھیا وجہ تینوں حویلی چل کے دسنے۔ ابو جہل حبیب یمنی نو جدو حویلی لے کے آیا تے سارے مکے دے چودھری بیٹھے، عتبہ، عتیبہ، شیبہ، اخنس بن شریک، امیہ بن خلف، ابو لہب، ابو جہل، سارے بڑے بڑے چودھری مکے دے سردار۔ حبیب کہنے لگا کہ ابو جہل میں نو اتنی اجلت کیوں بلائے؟ ابو جہل کہنے لگا کہ تو میرا یار ہے تے میرا کاروبار تجارت پارٹنر بھی ہے تے سیانہ بھی بڑا ہے۔ میں ایک معاملے پریشانہ، میری پریشانی دور کر۔ پوچھے پریشانی سنو۔ ابو جہل کہنے لگا ساڑھے مکے چ ساڑھے برادری چ ایک نوجوان ہے جدا نام محمد صلی اللہ۔ حبیب کہنے لگا نام تے بڑا سونا۔ ابو جہل کہنے لگا پوری گل سن۔ کہنے لگا 40 سال محمد نے ساڑھے چ گزارے نے، ایڈے سونے گزارے نے کہ اسی انہوں صادق تے امین کہہ دے رہے ہیں۔ مگر جو ہی 40 سال گزرے محمد بڑیاں عجیب گلنا کرن لگ پہ۔ حبیب نے پوچھا گل کی کر دینے، کہنے لگا وہ کہہ دینے کہ آج جڑے کعبے چ 360 بت نے نا یہ سارے جھوٹے نے، ایک خدا سچا جڑا نظر ہی نہیں آوندا۔ وہ کہنے کہ انسان نے مر کے مٹی جو ملنا پھر زندہ ہونا ہے تے قیامت دا دن آنا ہے، اس رب نو عملہ دے حساب بھی دینے نے۔ ابو جہل کہنے لگا تو سیانہ بندہ میں نو سچی دس جڑا بردہ بر کے مٹی جو مل جاوے وہ دوبارہ زندہ ہو کی میں سکھ دے۔ حبیب بڑا سیانہ سے کہنے لگا محمد گل ویسے ٹھیک ہی کر دینے۔ ابو جہل کہنے لگا ٹھیک ہے میں تے حبیب کہنے لگا جڑا رب بندے نو مٹی چو پہلی بار بنا سکتا ہے اور رب بندے نو مٹی چو دوسری بار بھی بنا سکتا ہے۔ اللہ نے فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ اللہ فرماتا بندہ تینوں مٹی چو بنایا، مٹی چو ملا کے پھر مٹی چو پیدا کر لواں گے۔
قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم۔ ابو جہل کہنے لگا کہ میری حویلی چ بیٹھ کے گل محمد دے نال دی نہیں کرنی۔ حبیب کہنے لگا پھر منو دسو منو کیوں بلائے؟ ابو جہل کہنے لگا کہ یار محمد دی وجہ تو میری چودھر جا رہی تھے او دا لوگ کلمہ پڑھ دینے تھی، انج کر یا تے محمد نو دم کر تو کہ دم کر لینے، جے دم نہ کم نہ چلے تو حکیم انہوں دوائی دے، او انج دیاں گلاں نہ کرے تے جے دوائی نال بھی کم نہ چلے تو پرے آدھا بندہ سیانا بندہ انہوں سمجھا، کدے کدے اس ساڑھے بتاں دی پوجا کر لوے، کدے کدے اسی تیرے او دے خدا دی عبادت کر لیں۔ ایک پیغام جدو ابو جہل دا میرے نبی نو ملیا نا تے میرے نبی رو کے آسمان وال ویکھیا کہ جڑا تیرا نہیں او میرا نہیں، تے او تو آواز ہے جڑا تیرا نہیں او ساڈا بھی نہیں۔ اللہ فرمایا سی کدو اپنا بناوا لگے لکم دینکم ولی دین، پیغام دے دے سونے تہاڈا دین تہاڈا تے ساڈا دین ساڈا۔ حبیب کیا لگا یہ تے چھوٹا جہا کام ہے، تسی محمد نو بلاؤ میں ہونے ٹھیک کر دینا۔ ابو جہل نے کہا پہلے بھی دم کرن بلائے سی، او دا نام سی زماد۔ عرب وچ دم کرن چ بڑا مشہور سی، اگر کسی نو جن چمڑ جاندا زماد دم کر کے جن نکالدا سی۔ ابو جہل نے انہوں بھی بلایا کہ ذرا محمد نو دم کر، زماد میرے نبی دے سامنے بیٹھا دم کرن، او تے جے شروع نہ آیا تے نبی پاک شروع ہو گئے۔ سرکار فرماندے نے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ۔ انہاں پڑھیا تو جڑا دم کرنا سی وہ بے دم ہو گیا، تو کہندا ایک باری پھر پڑھیا جائے، حضور دوسری باری پڑھیا، کہندا ایک باری پھر تیسری باری مرتبہ پڑھے تے کہندا ہن کلمہ پڑھایا جائے۔ وہ جڑا حضور نو دم کرنا یا وہ بے دم محمد دا دام بن کے جا رہے تھے، غلام بن کے جا رہے تھے۔ اج حبیب آیا، حبیب ابو جہل چودھریاں چ بیٹھ کے کہنے لگا تے کم ہی کوئی نہیں، میں تے بس ہونے تیری پریشانی دور کر دینی، محمد نو بلاؤ تے صحیح۔ ابو جہل کہنے لگا بلا تے دیواں پر پہلے دس کریں گا کی؟ کہنے لگا کرنا کی، یہ حکیم بندہ انہیں میرے کو لا کے بیٹھنا تے میں اس طرح کر کے دا ہاتھ پکڑنا، نبض چیک کرنے تے میں پتہ چل جانا مسئلہ کی تے اج میں تیری پریشانی دور کر جانی ہے۔ ابو جہل کہنے لگا نا دا ہاتھ پڑھ لیے گل مک جاندی ہے۔ حبیب کہنے لگا وجہ کی ہے؟ کہنے لگا آئی تے وجہ ہے جدا ہاتھ پھڑ لوے او دا ہاتھ رب دے ہاتھوں وچ پھڑا دیندا۔ کہنے لگا آئی تے مصیبت ہے جدا ہاتھ پھڑ لوے او دا ہاتھ رب نو پھڑا دیندا ہے، او دا ہاتھ نہ پکڑی۔ حبیب کہنے لگا ٹھیک ہے چلو انہوں بلاؤ تے صحیح نا۔ ابو جہل کہنے لگا بلا بھی دیں گا، پہلے دس کریں گا کی؟ کہنے لگا ہاتھ تے میں پکڑنا نہیں نا، پر محمد نے جدو میرے کول آ کے بیٹھنا نا تے میں نے دو چار گلاں کرنی ہیں، اودیاں گلاں تو مینوں پتہ لگ جانا دماغی توازن کیویں دا تے میں دوائی دینی تے تیری پریشانی دور ہو جانی۔ ابو جہل کہنے لگا نالا گلاں کر لیے گل مک جاندی ہے۔ حبیب کہنے لگا وجہ کی ہے؟ کہنے لگا آئی تے وجہ ہے ایڈیاں مٹھیاں گلاں کر دئی، گلاں گلاں جی پتھراں تو کلمے پڑھا لیندا۔ آئی تے مسئلہ کہنے لگا گل نہ کری، گل نہ کری۔ کہندا جب پرسوں دی گل ہے میں کینکریاں 6 لے کے گیا سا تے آکھیا محمد جے نبی تے 10 مٹھی چکی ہے۔ مسکرا کے میرے نبی فرمایا آ کدی نبوت ہوئی کہ میں 10 مٹھی چکی ہے؟ کہندا پھر نبوت کنوں کہندے نے؟ فرمایا نبوت ہے جو مٹھی چ بول کے دسے میں کون ہاں۔ تے ابو جہل کہنے لگا میں آکھیا پھر جو مٹھی چ تے بولدا ہی نہیں۔ فرمایا لے پھر اج پیا بولدا ہی۔ ابو جہل کہنے لگا حبیب تینوں میں کی دساں یار، مٹھی میری، قبضہ میرا، ہاتھ میرا تے کینکریاں میریاں تے کلمہ محمد دا پڑھ کے منوں پیاں پوچھ دیاں سن ہے تے اسی بھی پتھریاں پر تو ہو رہے کیویں دا پتھریاں؟ او تینوں محمد دی سمجھ نہیں آ رہی؟ آؤ نہ رل کے انہاں کینکریاں نے تصور چ پوچھیو کینکرو تسی تے کدے بولے ہی نہیں، او پتھرو تہاڈی تے برادری نہیں بولدی، اج کیویں بولے؟ تے پتھر بول کے کہنے لگے اونج اسی نہیں بول دے، پر جڑا کملی والے دی عزت والی بھی نہ بولیو کو غیرت مند تے نہیں نہ ہوندا، جڑا حضور والی بھی نہ بولے۔ کہنے لگا نہ او دی گل نہ کری، او بڑا ہی میٹھا بول دے۔ عاشق بول کے کہندا ایڈا میٹھا رب دے حبیبا سارے
جگ دے ڈھولنا رب دے حبیبا سارے جگ دے ڈھولنا تیرے جیا میٹھا میٹھا کسے بھی نہیں بولنا. کہنے لگا تینوں کی دساؤں کہ ڈاک میٹھا بول دے ادھے تے میں بحث کرا میں نے وقت درکار ہے. میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے ککھ سواد نا اے مشری اندر کھنڈا وی چکھ ڈٹھیاں اینا ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں. ابو جال کہنے لگا دنہ گل نہ کری گل مک جانی. کہنے لگا پھر چلو بلاؤ تو صحیح. کہنے لگا بلا بھی دیوان گے پہلے دس کریں گا کی. کہنے لگا نام دا ہاتھ پکڑنا ہے نہ گل کرنی بس محمد نے آنا تے میں اکھ وچ اکھ پا کے اکھ دا رنگ ویکھ کے دسنا مسئلہ کی تے میں دوائی دینی تے تیرا مسئلہ حل ہو جانا ہے. ابو جال کہنے لگا نانا دی اکھ وچ ویکھ لیے گل مک جاندی ہے. پوچھ دا وجہ کی. کہنے لگا آئی تے وجہ دی اکھ وچ اتنا خمار ہے. بلال دی اکھ وچ ویکھے میں مار مار کے پوچھنا بلال محمد دا دامن چھڑنا ہی کہ نہیں. تے بلال کہندا نا چھڑا کی کرے گا. میں کہنا تیری جان کڑ دیواں گا. تے بلال کہندا کڑ دے میری جان کڑ دے جے محمد دا ایمان ہی نہ رہیا میں رب دی جان کی کرنی. کہنے لگا دی اکھ وچ نہ ویکھی. پھر جو کہندا پڑھے گا کہ اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے. او دے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندا وار بھی نہیں. کہنے لگا اکھ وچ نہ ویکھی. کہنے لگا چلو اکھ وچ بھی نہیں ویکھاں گا بلاؤ تے صحیح. کہنے لگا کریں گا کی. کہنے لگا بالکل نہیں ویکھاں گا نہ پھڑاں گا نہ گل کرنی بس محمد نے قریب آ کے بیٹھنا ہے تے میں اکھیں بند کر لینی ہے تے میں اس طرح کر کے نا او دی خوشبو سونگنی تے میں دوائی دینی تے مسئلہ ٹھیک. ابو جال اٹھ کے چودھریوں کہنے لگا انہوں سمجھاؤ. کہنے لگا ہن کی ہویا. کہنے لگا جھلیا انہوں سنگن دی لوڑ بھی کیڑی ہے. او تے مکے دی جڑی گلی چو گزر جاوے 8 دن خوشبوئیں ہوندیاں رہندیاں. انہوں کیوں سنگنا ہے. حبیب کہنے لگا پھر منوں کیوں بلائے. سارے چودھری ابو جال نو کہنے لگے ایک بار تے محمد نو بلانا ہی پوے گا. ابو جال نے میرے نبی نو پیغام بھیجا ذرا میری حویلی آئے جے حضور ٹرے نا. ابو جال سارے چودھریوں نے کہنے لگا خبردار اج محمد آمد تے اٹھ کے کھڑے نہیں ہونا تسی او دا ادب بڑا کر دیو. اج کوئی او دا ادب نہ کرے میری حویلی کوئی محمد دے واسطے اٹھ کے کھڑا نہ ہوئے. کئی بیلیاں نو اج بھی بڑی تکلیف ہو کہندے نے نبی دے نام تے کیوں اٹھ دیو کیوں اٹھ کے درود و سلام پڑھ دیو. مصطفیٰ جان رحمت پہ لاکھ سلام کھڑے کیوں دیو. وہ کہندے نے نماز تے بیٹھ کے درود پڑھن دا حکم ہے کہ اتحیات دے بعد تسی درود پڑھو سلام پڑھو مگر بیٹھ کے. تے سنی سنت دے خلاف کر دینے اٹھ کے کھڑے ہو کے درود پڑھ دینے. جدو نماز جنازہ پڑھن جائے تو تیسری تکبیر کی پڑھ دینے اللہم صلی اللہ. دوسری تکبیر دے بعد پڑھ دینے اللہم صلی اللہ سیدنا مولانا محمد وعلی آل محمد کما صلیتا وسلمتا. صلیتا درود تے سلمتا سلام ہے. بندہ ہندہ بھی کھڑا ہے ہاتھ بھی بدے منہ بھی مدینے والتے پڑھدا بھی درود و سلام ہے. اتو آواز آئی اپنے گھر پاویں پڑھ پاویں نہ پڑھ پر جدو میری بار گچایا کرے گا کدے بٹھا کے پڑھایا کراں گا کدے کھلار کے پڑھایا. ابو جال کہنے لگا کھڑے نہیں ہونا. اللہ فرمایا جبریل جی مولا ایک کہندہ یار آوے تے کھڑا نہیں ہونا تے یا اللہ حکم کی یہ فرمایا فرشتیاں دی فوج لے جا ایک ایک چودھری دے سر تے ایک ایک فرشتہ کھڑا کر دے تے آپ ہو جا ابو جال دے سر تے کھڑا. یا اللہ کرنا کی ہے. فرمایا جو ہی میرا یار پہلا قدم رکھنا ابو جال دی حویلی اینا چودھریوں نو کنا تو پھڑ کے کھڑا کر دے جڑا میرے یار دا ادب انج نہ کرے اسی انج کرا لواں گے. آؤ بس نوجوانوں میرے آقا جدو آئے نا تے جبریل نے ابو جال نو پکڑ کے پہلے کھڑا کیتا. او دے ول ویکھ کے سارے کھڑے ہو گئے. سرکار خراما ٹرے آئے تے میرے نبی اپنے مقام تے بیٹھ کے حضور نے فرمایا بیٹھ جاؤ. سارے بیٹھ گئے. ابو جال اجے بھی کھڑا. حضور نے فرمایا بیٹھ جا.
جبریل نے کان چھوڑے تے ابو جال ڈگ گیا تے نال دے کونی مار کے پوچھا چاچا جی کی ہوئی؟ کہندا پتہ نہیں لگا بنی کی۔ میرے آقا نے فرمایا ہاں بھائی میں نے کیوں بلایا؟ یہ بڑا لمبا واقعہ ہے مگر میں تو اختصار نہ سنا کے چلے رہا۔ فرمایا میں نے کیوں بلایا؟ حبیب کہنے لگا میں بلایا۔ فرمایا کیوں؟ کہنے لگا تو ہڈا دعویٰ کی؟ فرمایا دعویٰ ہے کہ او وحدہ لا شریک ہے تے میں اللہ دا آخری نبی ہوں۔ حبیب بڑا سیانہ سی کہنے لگا کہ اگر میرے دو سوالوں دے جواب دے دے وہ تے میں مان جاواں گا تسی نبی ہو۔ حضور نے فرمایا سوال سناؤ۔ کہنے لگا سوال بعد پہلے میری ایک شرط قبول کرو۔ فرمایا شرط کی ہے؟ کہنے لگا شرط یہ کہ پہلا سوال میں کراں گا جواب تسی دیو گے، دوسرا سوال بھی تسی دسو گے کہ میں پوچھنا کی چاہنا تے جواب بھی دیو گے۔ فرمایا قبول ہے۔ بولو سبحان اللہ۔ آج میں زندگی سے پہلی بار سبحان اللہ دے بغیر ہی تقریر کر چلے فرمایا کہ چلو انج تے انجی صحیح فرمایا میں بھی چیک کر لوا شاہ جی کہ بلا میں نے بھی تقریر انج ہوندی ہے کہ نہیں۔ او سیانے لوگ کہندے نے کہ پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ کڑے پر یا اس دا جانی ہے جس دا توڑ چڑھے۔ توڑ چڑھ گیا بہرحال الحمدللہ۔ کون ہے دیوالی نے فرمایا سانو قبول ہے سوال کرو۔ حبیب کہنے لگا پہلا سوال ہے تسی کہندے میں نبی ہاں۔ ابو جال کہندا معاذ اللہ تسی جادوگر ہو تو تسی انج کرو کہ نبی معجزات لے کے اوندے نے کوئی انج دا معجزہ وکھاؤ کہ ابو جال کہے کہ تسی جادو کیتا ہی نہیں۔ کہنے لگا زمین تے جادو چلدا ہے آسمان تے نہیں، تسی کوئی آسمان والا معجزہ دکھاؤ۔ حضور نے فرمایا کیویں دا معجزہ منگ دیو میں دکھا دینا۔ تے حبیب کہنے لگا کدے چن توڑ کے چن علماء فرماتے ہیں اس ویلے دن سی رات نہیں۔ او دے کہن دا مطلب اسی کہ پہلے سورج غروب کرو پھر او دی جگہ دن دی جگہ رات لے آؤ تے سورج دی جگہ چن لے آؤ پھر انہوں توڑو۔ حضور نے یہ بھی نہیں فرمایا کہ چلو رات ہوئے گی نا تے پھر توڑا گے، نہیں۔ صاحب قصیدہ بردہ دی شرح دے اندر حضرت علامہ خرپوتی فرماندے نے میرے نبی اس ویلے اٹھ کے کھڑے ہو گئے تے حضور نے فرمایا چلو آؤ توڑیے، آؤ توڑیے۔ کال ہے دیوالی صلی اللہ علیہ وسلم ٹرے میرے نبی دے نال حبیب ٹرے آؤ۔ ابو جال ابو لہب اتبا اتبا شیبہ اخنس بن شریک امیہ بن خلف سارے مکہ دے کافر چودری میرے نبی دے نال ٹر پے پر ابو جال دا چہرہ لٹک گیا۔ نا دل پوچھے چودری جی تو انو کی ہویا؟ کہن لگا تینوں نہیں پتا انہیں کہہ دیتا ہے انہیں کر دینا، انہیں آج کر دینا، ایک کر دینا انہیں کر دینا، انہیں چن توڑ دینا۔ میرے نبی کوہ صفات لکھے آگے، بعد نے فرمایا کوہ ابو قبیس کل، بعد نے کیا وادی کے مناج آگے۔ اے سورج چمک رہا اس طرح میرے نبی نے اشارہ کیتا، سورج گرو دن دے وقت رات۔ علامہ خرپوتی فرماندے نے او قدرتی طور تے رات بھی 14ویں تھی، سامنے 14ویں رات دا چن چمک رہا۔ سید عالم نے ویکھ کے فرمایا حبیب توڑ دے وہاں؟ کہندا توڑ دیو۔ انگلی نہیں ماری، ناخن بھی نہیں ماریا، بس انگلی دے ناخن دا اشارہ کیتا۔ چند دو ٹکڑے ہو گئے، ایک پہاڑ دے اس طرف ایک پہاڑ دے اس طرف۔ علماء ارشاد فرماندے نے کہ مفسرین فرماندے نے اقتربت الساعۃ وانشق القمر، اس آیت دے تحت علماء فرماندے نے میرے نبی نے فرمایا او ویکھو او فلاں ابن فلاں، ایک ایک مکے دے کافر دا نام لے کے نبی پاک نے فرمایا او فلانیاں او ویکھ محمد نے اج چن توڑ دیتا۔ حبیب نے ویکھیا تے کہنے لگا جوڑ نہیں دیندے، اشارہ کیتا چن جوڑ گیا۔ چل بھی جو آباد کملی والیا اج توڑن تے جوڑن دیاں گلاں کر دے نے، انہاں نوں کی پتہ بے جدوں حلیمہ دے ویڑے انگلی دے اشارے کردا رہیا ہے، میں تے اودوں تیرے اشاریاں تے نچدا رہیا ہاں۔ گرامی قدر حضرات اعلی حضرت نے ادا ترجمہ فرمایا کہ آپ فرماتے ہیں چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے مہد میں، چاند جھک جاتا جدھر
انگلی اٹھاتے بعد میں کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا. تسی صبح کام پہ جاندے ہو تے بچے کہندے نے بابا شام کو میرے لیے فلاں چیز خرید کے لانا, کھلونا لو. باپ پلاسٹک یا الیکٹرانک لوہے دا کھلونا لے کے آوے نا تے بچہ تھوڑی دیر کھیل کے توڑ دے بے تے ماں ڈانٹ کے بچے نوں کہندی ہے تیرے باپ نے اتنا مہنگا کھلونا لے آندا تو توڑ بھی دیتا ہے. تے باپ کے اندر پھر کی ہویا توڑ دیتا تے او دا ہی سی نا میں ہور لے دیواں گا. ساڈے بچے مٹی دے بنے بشر تے کھلونے بھی مٹی دے, پلاسٹک دے, لوہے دے. کملی والا نور ہے نا تے رب نے کھلونا بھی نور دا عطا کیتا ہے. کدے حلیمہ دے گھر کھیڑ لیندا ہے, کدے کافراں دے کہن تے توڑ دیندا ہے. اتو آواز آندی ہے پاویں کھیڑ پاویں توڑ تیرا ہی ہے تے تیرا ہی نا, پاویں کھیڑ تے پاویں توڑ. میرے نبی چند توڑ کے جوڑیا نا تے حبیب کہندا ہن دوسرا سوال. میرے آقا نے فرمایا دوسرا سوال بھی دسویں. کولین دے والی نے فرمایا بھی تیرے دل دے اندر خیال ہے یمن دے اندر تیری ایک بیٹی ہے, تینوں اپنی بیٹی نال پیار بڑا اکھاں تو نبی نہیں ہے, دماغ دی معذور ہے, جسم مفلوج ہے, تیرا خیال ہے اللہ تیری بیٹی نو شفا دے دے وے. فرمایا جا حبیب اللہ نے تیری بیٹی نو شفا دے دیتی آؤ. قدم پھڑ کے کہنے لگا سنیا کلمہ پڑھاؤ. میرے نبی نے کلمہ پڑھایا, حبیب روندا جا رہا ہو. کہنے لگا جڑا مکے بہ کے شام دیاں سچیاں دس دے او فرشاں تے بہ کے عرشاں دیاں بھی سچیاں دس دے. یمن چ آ کے نے دروازہ کھڑکایا, او دی بیٹی نے آکھیا ابا جی میں پیونی ہوں, نالے کلمہ پڑھ دی نالے دروازہ کھول دی ہے. حبیب نے بیٹی نو سینے نال لایا, کہنے لگا بیٹی یہ شفا ماں کی میں ملیاں. کہنے لگی بابا سونا جا میرے خواب دے اندر آیا ہوں, انہیں سونا جا ہاتھ پھیرا شفاواں میں لگئیاں. انہیں آگیا بیٹی کلمہ پڑھ لما اللہ دا آخری نبی ہوں. حبیب بیٹی دا متھا جویں کے کہنے لگا بیٹی میں بڑے نصیباں والا ہوں, اس نبی نو وے کے کلمہ پڑھ کے آیا ہوں. کہنے لگی وے بابا میں تیرے نالوں بہتی نصیباں والی ہوں, تو تے جا کے کلمہ پڑھ کے آیا ہے, نو آ کے پڑھا کے گئے. جا کے پڑھیا مینوں آ کے پڑھا کے گئے. حبیب اسے ویلے یمن چ کھلوتے مکے وال منہ کیتا تے کہنے لگا واہ واہ شان محمد تیرے, واہ رتبے تیرے, بیٹھا وچ مکے دے ہوویں ہاتھ یمن وچ پھیرے. تو اللہ نے فرمایا انا ارسلناک شاہدا,